نبی دا گھرانہ ہوئے حسن تے حسین ہوئے تے انہاں دا نانا ہوئے نبی دا گھرانہ ہوئے حسن حسین ہوئے زینب ہوئے فاطمہ ہوئے تے انہاں دا نانا ہوئے حسن حسین دا تے اصل نال محبت ہے تے اولاد نال ویر ہے باقی سب خیر ہے اے بڑی حیرت ہے بھائی ابا جی نال انہاں نال بڑی محبت ہے جی اساں تے دو نواسے نہیں چنگے لگنے کیوں بھائی نانا چنگا لگنا ہے کیوں کہ کلمہ پڑھنے ہو اے مجبوری شاید کلمہ نہ پڑھو تے مسلمان نہیں تے پھر انج آکھو بھئی نانے تے کلمہ تا پڑھنے ہے جو مجبوری ہے مسلمان ہونا پہنا ہے یہ نہ تے کلمہ نہ پڑھا تے مجبوری ہے ورنہ اتھے بھی تسی یہ حساب کرو بھائی اتھے مکے والے ہمیں تے نہیں منیا نا حسین نے نانیاں نہیں منیا ابو لہب تکو ابو جہل تکو مشرکین مکہ تکو نہیں منے کیوں ہے ہوتا اگے اللہ پوچھی اگے صاحب کتاب ہوسی دنیا تو منکر گئے نا تے پھر جڑے لوگ اہل بیت نہیں محبت نہیں رکھنے اے نہیں چنگے لگنے اولاد نہیں چنگی لگنی تے بزرگ چنگے لگنے اس کا مطلب ہے کہ اتھے مجبوری ہے کلمہ پڑھنے نہیں ورنہ مکے والے والا سلوک ہوئے آپ نال بھی جی اے میں دس چھوڑا اولاد تو ساں پیاری ہے تے اولاد کملی والے ہمیں پیاری ہے سمجھ آئی نا فرمایا کہ تسی خیرکم لأہلہی وَأَنَا خیرکم لأہلی تسا تو چنگا ہوئے جڑا سب تو اپنے گھر والے نال چنگا ہے گھر والے وقت پایا ہوئے تلفراٹ پہ ہوئے کرے چاں کرے والے کرنے پہ ہون کدے اے کر گیا کدے او کر گیا تے باہر جی بڑے اخلاق تے بہت بڑے پیر صاحب تے بہت بڑے مفتی صاحب تے بہت بڑے علامہ صاحب تے کار وقت پہ ہوئے کدے حسن اختلف کدے او تانگے کدے اولاد تانگن تیاں تانگن زنانی تانگے محلے والے تانگن برادری ساری تانگے تے دوسرے واسطے باہر والے واسطے تو چنگا بنے گھر والے واسطے پہلے چنگا بننا اتھے آگ کیوں لائی یا اگی جو گیا ٹھیک ہے کہنا کار آگ لائی یا اگی جو گیا تے باہر چنگا بنے حضور فرمایا تسا چنگا ہوئے جڑا سب تو پہلے گھر والے نال چنگا ہے تے انا خیرکم لأہلی تے نہیں کہ میں صرف تسا حکم دے نا حکم بھی دے سک میں نبی ہاں پاوے کام نہ کراں تے حکم دے سکنا تسی کرو میں اللہ اختیار دیتا ہے لیکن نہیں میں عمل اسوہ حسن ہے میرا اے نہ آکھو جی کملی والا صرف حکم دے گیا تے عمل نے کی دا انا خیرکم لأہلی تے تساں سارے کو لوں اپنے گھر والے واسطے چنگا میں ہاں تے جڑا گھر والے واسطے چنگا ہوئے اے حضور نے پکی حدیث ہے سارے منن تے سمجھ آئے کہ جڑے گھر والے واسطے چنگا ہوئے تے پھر تیاں نے پتر پونس چنگے لگنے تے پھر فاطمہ جی تھی ہوئے آن سیدت النساء بعصمت تنہا میری ایک روائی مجھے یاد آ گئی آن سیدت النساء بعصمت تنہا مختومہ بکائنات مرد و زنہا ام حسنینو بنت خیر البشرت زہرا رضی اللہ تعالی عنہ تے فاطمہ جی تیوں نے پتر ہون تے پھر حسن ہوئے تے ادھر حسین ہوئے تے دوہاں حسن بھی ہوئے ایک حسن ہوئے تے ایک حسین ہوئے تے دوہاں نا مادہ جڑا ہے حسن ہوئے جڑا ہر تکڑے علی آنکھاں سونا لگے کیونکہ سونا بندہ جڑا ہوئے نا اسا دشمن بھی تکے تے وہ کم بخت آنا ہوا ڈاڑا سونا پیدا کیتا حسن خوبی ہے دشمن بھی منسی تے حسن حسینہ تے دشمن بھی مننا ہے انہوں نے حسن
تے جڑا نانا ہے انہاں نال محبت نہ کرسی جڑا انہاں موڑیاں تے چاہنا ہے جڑا موڑے تے آ چڑھن تے ان سجدیاں لمبا کر چھوڑنا ہے